السلام علیکم مسیرو، کی حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں بھئی مسیر اپنے سارے ٹھیک ٹھاک ہوسن۔ اج جناب اسی آئے آں ضلع قصور، قصور دے پچھاں وڑے آں، نال ہی قصور ہیگا کھلا۔ اوہدے نال مطلب کہ اگر سدھا جائیے پاک پتنوں دیپالپوروں قصور روڈ تے، تے قصور پندھ تھوڑا ہے۔ تے ایہہ جتھے اسی آئے کھلے، اسی آئے کھلے جناب تھمن، رام تھمن پنڈ ہے۔ شادی آئی، ایتھے اک بڑی خاص شے ہے۔ اوہ میں کہیا تے مسیراں نوں وکھائیے، ربو آئے کھلے بھئی اوہ ایویں مس نہ کریے۔ اوہ تہانوں وکھانے آں جناب، ایتھے بڑا پرانا، پرانے دور دا گردوارہ ہے جناب، رام تھمن پنڈ۔ اوہدے وچ اسے ناں دا ہی اوہ ہیگا جناب۔ جیہدے نال اس پنڈ دی بنیاد بنی۔ ہاں، آہ مسیر میرا ایتھے آندا جاندا ہے۔ ایہہ اس گردوارے دی وجہ توں اس پنڈ دا ناں رام تھمن رکھیا ہویا ہے۔ ایہہ جناب پنڈ بجھیا ہے۔ تے واہوا وڈا پنڈ ہے۔ چلو آپاں تہانوں وکھانے آں پہلے گردوارہ تے مڑ شادی وی بھگتا لیساں، آئے اسی آں ویاہ تے۔ پہلے مسیراں والا کم کر لئیے، گردوارہ وکھا لئیے، مڑ ٹائم لگے نہ لگے۔ بھائی ایہنوں روٹی ٹچ نہیں ہے، مڑ کی پتہ لگدا بندیاں دا۔ ٹھیک ہے مسیرو، آؤ فیر تہانوں وکھانے آں گردوارہ۔ تھمن دے وچ وی جناب ایتھے زیادہ تر بلوچ رہندے تے بلوچ چوک جے۔ آ جاؤ فیر ہن اگے چلیے۔ اچھا مسیرو، راہ وچ جاندے اک شے آئی، کم دی شے ہے۔ میرے مسیر سلمان نے آکھیا بھئی یار مسیراں نوں وکھا دے۔ تے اوہ بھائی جان آہ چیز ہے۔ یار کئیاں مسیراں نوں نہیں پتہ ہونا۔ پیدائش و اموات کے اندراج کا طریقہ کار، فیس شیڈول۔ یا تھلے جناب پیدائش والا سودا سسٹم لکھیا ہویا ہے۔ تھلے فیر جدوں بندہ ٹر جاندا ہے۔ ایہہ بہت اچھی گل یار، اوہناں نے لکھ کے ایتھے لایا ہویا ہے۔ ایہہ مسیر ہن جیہڑا نیڑے تیڑے آ، اوہ وی آپدا کھاتہ آپدا پر شر کرا لوے، یا کسے نوں دسے جا، یا ایتھوں ویکھ تے میں یاد کر لوے۔ باقی مسیراں نوں وکھا دئیے، ہاسے دی گل نہیں ہے، گل سیریس ہے، پر تہانوں پتہ ہے مینوں ہاسا آ جاندا ہے۔ چلو، ایہہ میرا مسیر رہندا ہے لاہور۔ ایہہ اپنے پنڈ آیا ہے جناب 13 ایس پی چ۔ تے ایتھے جناب تھمن وچ شادی آہی، اسی اوتھوں نکلے آں جناب شادی کھاون۔ شادی والا گھر کدائیں ہے تے اسی کدائیں ٹرے پھرنے آں۔ ہٹ کے جناب اسی تہانوں گردوارہ وکھا کے تے فیر اسی جناب واپس جاواں گے۔ اوتھے شادی والا سسٹم we okay ہو جاسی۔ ٹھیک ہے۔ تے ایہہ بڑی کم دی شے ہیگی ہے، مسیراں نوں وکھا دئیے، مسیراں نوں شے آپاں رہن نہیں دینی۔ جیہڑی میری اگے آئی آ، اوہ ٹھاہ مارنی بابا۔ تھمن پنڈ، تھمن دے نکے نکے بال، جاویں اک بوجھے چ پا لے۔ آہو، اپنی لاری کھڑی تے شیشیاں نوں این پوالیاں دتی کھڑا بال اک۔ او پنو ہے۔ 500 دا اے، ایہہ دوئے نہیں۔ اوئے چھوٹو۔ وچ ویہندا ویکھ، دند کڈھدا ای۔ چیک کر۔ ویکھ لے، ویکھ لے۔ آہ ویکھو نا، مسیرو جاندے پئے اودھر گردوارے ولے۔ تے پنڈ دا وچ جیہڑا سکول ہے گورنمنٹ، آہ رام تھمن لکھیا کھڑا۔ ایہہ اصل پنڈ دا ناں ہے۔ مسیرو راہ جاندے اک ہور شے بڑی کم دی آئی اس پنڈ وچ بابا جی۔ ایہہ مرکز برائے حفاظتی ٹیکہ جات، بھائی ایتھے بڑا سسٹم ہے۔ کوئی کمنٹ ایہہ نہ کر دے بھائی، توں آپ ہی لوا لے۔ ہاں، ایہہ دس ہی نہیں، میں ویسے مسیراں دس رہیا کہ تھمن پنڈ واہوا ٹھیک ٹھاک ہے، بازار وی ہیگے نیں تے ہر شے ملدی ہے۔ کتا چیک کرو، کتی ہے کہ کتا ہے؟ تہانوں پتہ ہے مسیرو، ہن مینوں شوق شاق ہیگا تے ایہہ جیہی شے آ جاوے، نظر مارنی پیندی۔ نگاہ مارنی پیندی، ایویں ہی نگاہ جاندی رہندی۔ تے ایہہ میاں مرکز جیہا بنیا ہویا ہے۔ آہ ہن مسیر آہدے لئی جانے آں سلمان نوں۔ ایہہ آہندا بھئی بھائیا مینوں تھوڑی جیہی نا وکھی چ پیڑ پوڑ ہے، ایہنوں کوئی ٹیکہ شیکا لوان ہے۔ پر ایہہ ہے دوآ یار، ایہہ بنیادی مرکز صحت۔ ایتھے اوہ دوئے آندے نیں میرے خیال۔ وادھے گھاٹے والے ڈلیوری کیس وغیرہ ایتھے آندے نیں۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ اوہ ہسپتال اے، ایتھے تاں مڑ اپنا تاں کم ای کوئی نہیں۔ چلو۔ ہندی وی اوویں لکھی ہوئی تے۔ ہاں جی۔ نو۔ لے بھئی مسیرو، آہ ہیگا جے گردوارہ تھمن پنڈ دے وچ۔ بابا رام۔ اندر وی تالاں تُولاں لگیاں، اندر ویکھو، ہلے اندر جاندا رستہ۔ ایہہ جی مسیرو، تالا تُولا اوہناں لایا ہویا اے۔ تے ایہہ میلے مولے اوہناں دے ہوندے نیں کوئی سال سول بعد، ایہہ اودوں ای۔ آہ ویکھو نا، تالا نہ نا ہوندا تے مڑ مسیرو تہانوں وکھائیے۔ حساب لا نا تھوڑا جیہا۔ اندروں کوئی موبائل ای نہ کھول بھائی۔ لائٹ پا لاں؟ لائٹ باہر۔ ہاں، لو جی مسیرو، گردوارے دا اندرلا سین، میں وی بوہے چوں ہتھ لنگھا لیا تہاڈی خاطر۔ تے اپنے سکھ بھرا جنے وی ہیگے نیں بھائی، معذرت چاہنے آں جے کوئی ویہندا پیا۔ اسیں تے صرف تہانوں وکھا رہے آں۔ تے نالے اپنے سکھ بھرا وی آپدی زیارت کر لون۔ اپنے مسیراں نوں میں کہیا چلو گردوارہ وکھا دینے آں۔ ایہہ میرا مسیر سلمان بلوچ۔ ایہہ سیڑھیاں اُتے جاندیاں؟ ہاں جی۔ میں آکھاں بھئی ایدے کوئی بندہ جیویں جاندا نہیں۔ چلو، آپاں چلدے رہنے۔ چلو۔ ایہہ وی مسیرو، پوڑیاں جیہیاں وی لبھ گئیاں، اتلا وی مندر ویکھ لو، آہ چھت ہیگی۔ ڈبے رنگا کھلوتا ہے۔ ایندے کوئی سر دھڑ ای؟ نہیں، مینوں نہیں سر دھڑ نہیں۔ کوئی نہیں۔ مسیر تینوں؟ نہیں جی، پہلی واری آئے ایتھے۔ پہلی واری؟ میں وی مسیرو پہلی وار آیا۔ نہیں، مطلب کہ ایہہ پنڈ تاں اسیں کافی دفعہ آئے ہوئے آں۔ ہاں جی۔ لیکن ایہہ جیہڑا گردوارہ اے نا، ایتھے اسیں پہلی وار آئے آں۔ صحیح۔ ایتھے شادی ہیگی اے، شادی تے آئے آں، لیکن اگاں میں آکھیا بھئی چلو مسیراں نوں ایہہ وی وکھا دینے آں بھئی ایتھے ایہہ جناب کھڈیاں توں اگے فتح پور آندا، فتح پور توں سڑک نکلدی اے۔ ایہہ تھمن پنڈ اے جی، شیروکانا تھمن، شاید تساں سنیا ہووے، ایہہ ضلع قصور ای میرا خیال لگدا۔ ایہہ اس پنڈ دے وچ جناب اک گردوارہ ہیگا جے، ایہہ اوہدی چھت۔ ایہہ تلاء ہن تاں میرا خیال چھپڑ بنیا پیا۔ ایہہ مسیرو، جنی کو سانوں سُر ہے نا، اونا کو تہانوں دس دینے آں بھئی جنا کو ایندا پتہ ہے۔ ایتھے بندے کول پچھیا، اوہنے ایہہ دسیا بھئی ایہہ جناب نا آہ تلاء ہوندا اے، ایتھے کسے دور وچ نا ندی جیہی ہوندی اے، اوہ آلا وضو وضو جو وی ہے نظام بناندے اپنے سکھ بھرا جیہڑے نا چڑھدے پنجاب دے۔ ایہہ ایتھے ہن تالا لگیا ہویا اے، ایتھوں دا ای بندہ اے جیہڑا ایندی تھوڑی جیہی دیکھ بھال کردا اے۔ ایتھے سال بعد میلہ لگدا ہوندا اے، سال بعد ایدے سکھ برادری آندی ہوندی اے انڈیا دے وچوں ایتھے۔ اودوں واہوا ایتھے رونق میلہ لگدا اے۔ اس توں پہلے ایہہ ایویں ای سُنجا ای پیا رہندا اے، تسی ویکھ لو نا۔ ایہہ ہن پتہ نہیں کی شے اے۔ سانوں معافی دیوے جے سانوں کوئی سُر دھڑ نہیں ہیگی، کوئی اپنا بھرا جیہڑا اے نا ایویں ناراض نہ ہووے، کیونکہ اوہناں دی چیز اے۔ ویکھو نا، چھت جیہی بنی ہوئی، ایتھے دیوا دووا بلدا اے۔ لیکن یار نا ویکھو نا، صفائی سفوئی کوئی نہیں۔ ایہہ گند تے پر پُر نرے پئے ہوئے نیں۔ ایتھے کوئی نہیں کوئی صفائی میرے خیال ایڈی خاص کردا۔ ایہہ چھت ہیگی۔ آ جاؤ ہن تھلے چلیے۔ کیوں مسیر؟ ہاں جی۔ ککڑ چنگے نیں۔ رام محمد۔ آہ دیاں پوڑیاں جی، واہ، وکھی بال ولاویں والی، میں تاں بہوں آ گیا باس۔ دھیان نال لوے۔ اوہ تاں میں آہندا پیا وی پوڑیاں بڑیاں اوکھیاں جیہیاں نیں تے نالے ایہہ اترائی جیہی واہ بنی ہوئی۔ لے وی مسیرو، ایہہ جی گردوارہ۔ او گدے بنھی کھڑی۔ تے ہالی وی ایتھے نا تسی ویکھ سکدے جے کہ ایدے پراں رہائش ہے، آہ گھر نیں۔ آہ دیوار تسی ویکھدے پئے جے، ایہہ رہائش ہیگی ہے، ایہہ اوس دور دے ایہہ گھر بنے ہوئے نیں جدوں مسلمان تے انڈیا والے اکٹھے ہوندے آہے نا، ہندو، لڑھ دڑھ توں پہلے، تے ٹائلاں چ اپنے تاں ہن ایہدیاں ٹائلاں ہیگیاں نیں تے ایتھے اوہناں دی اٹاں لگدیاں ہیگیاں، چیک کرو۔ تے ہالی وی کامیاب ہے، بہترین ہے۔ پہرا تالا لانا لگیا ہوندا۔ تے مڑ مسیرو تہانوں اندروں وکھائیے۔ اچھا مسیرو، آہ ہندی لکھی ہوئی ہے، آپاں نوں تاں ایہہ پڑھنی کوئی نہیں آندی۔ ایہہ تاں جیہڑا اپنا کوئی انڈیا دا ہے مسیر، اوہنوں ایہہ ہندی پڑھنی آسی، یا کوئی اپنا سکھ بھرا جیہڑا وی ہے۔ سانوں تاں اک الف توں یے دی وی سُر کوئی نہیں وی ایہہ کی لکھیا ہویا تے کی نہیں لکھیا ہویا۔ جنہوں کوئی پتہ ہے، اوہ سانوں دسیا جے وچ کمنٹ کر کے وی ایہہ کی شے لکھی ہوئی ہے۔ ہاں جی مسیرو۔ چلیے ہن۔ ونجیے۔ چھوٹے چھوٹے گھر چیک۔ تے آہ مسیر پتہ نہیں ہن کی شے ہے۔ ایہدے ہن رہائش ہے۔ وچ کھلوتا پانی دے وچ ہووے۔ ایہہ ادھا پانی دے وچ ہے۔ ہاں جی، بڑی دیر ہو گئی، ڈگیا ڈگیا نہیں نا نیچے۔ لو جی، آہ ویکھو نا، ادھا ایہہ پانی دے وچ۔ یار، ایہہ کم ہوئے ہوئے نیں بابا جی، بڑے چنگے، مضبوط کم ہویا۔ پختہ تے مضبوط۔ تے ہوندا کوئی اپنا کسے کیتا ہوندا تے امید تے ہے وی ہن جا پویا وچ۔ آہ کی پھردیاں بختاں جیہیاں کہ پتہ نہیں کی شے۔ تے آہ ویکھو نا۔ چھوٹیاں چھوٹیاں کوٹھیاں۔ کوئی نہیں مسیر، کھانا وی کھا لینے آں۔ چیک کرو یار۔ اچھا، لینٹر نہیں ہیگا بھائی، ایہہ چیک کرو۔ اپنے ایہنوں سدن ڈاٹ دی چھت تے۔ تے آہ ویکھو نا، ڈاٹ والا سسٹم بنیا ہے یار، بین کمال ہے۔ کیوں سانول؟ بالکل جی۔ یار، آہ کمال ہے باس۔ ایہہ لینٹر توں بغیر کھڑی جی تے ایڈی مضبوط ہیگی ہے۔ ایہدے تھلے تسی جیویں مرضی رہ لو۔ ہاں، پر میں کوئی تھلے نہیں جاندا، جی ڈردا پیا بھائی۔ آہ ہن وکھی باہر اللہ جانے نے کی شے بنی ہوئی ہے سانوں۔ نہیں، نہیں، اگاں تاں آہ ویکھاں پائے کھلے آ۔ مسیراں نوں ای نہ، میں ہسدا پیا، متا کوئی ڈرپوک وی آ جالیاں نال بھائی ایہدے سر نہ بھریا جاوے۔ ویکھو نا جالے نیں۔ پرانے گھر۔ بڑا پرانا ہے، بڑا۔ دیوے رکھن دی جگہ۔ ہاں، آہ ویکھو نا، تے لائٹ چ، ایہہ میرا خیال کمرہ ہی ہے۔ بالکل جی۔ ایویں نا، ایہہ کمرہ ہی ہے چھوٹا جیہا، باس۔ دیوے رکھن۔ باہرلوں مسیراں نوں پوری آپاں جیہڑا نا وزٹ کرا دتا ہے۔ ویکھو نا، رہائش ہے اُتے، ایہہ گھر نیں۔ فیر ہن رہائش دے وچ تاں آپاں نہیں جا سکدے، نہیں وکھا سکدے۔ آہ وی ہیگی جی رہائش، ایدے وی مطلب کہ لوک رہندے نیں۔ اک آہ کمرہ جے، لے، اینوں آہندے نیں چھتیر۔ چیک کرو، ایہہ میرا خیال ہے بھئی ایہدی وی چھت دے وچ ایڈجسٹمنٹ ہوئی ہوئی ہے ساڈے اندازے مطابق۔ اوہدی وجہ بلکہ اسی آہ اٹاں ویہندے پئے آں، اوہ اپنیاں لگیاں نیں پاکستان دیاں۔ تے آہ چھت اوہناں پائی میرے خیال دوبارہ، ایہہ کوئی ڈگن ڈگن والا سین بنیا ہونا ہے تے ایہناں نے دوبارہ ایڈجسٹمنٹ کیتی۔ چلو اچھی گل ہے، لیکن اوہناں نے ڈھایا نہیں، ایہہ پرانا اوویں دا اوویں کھڑا۔ ایہہ جی شیروکانا پنڈ، اوہ کی تھمن پنڈ۔ رام تھمن۔ رام تھمن، سچی۔ اصل نام ہے نا رام تھمن۔ اوہ کنا مضبوط کھلوتا پانی وچ۔ ہاں، اوہ ہن تسی ویکھ لو نا مسیرو۔ بھئی اوہ برانڈا جیہا، ایہہ کمرے ہی ہیگے نیں جیہڑے آپاں ایدے سامنے ویکھے نیں۔ ایہہ کمرے ہی ہن، ادھے پانی چ ڈبے کھڑے نیں۔ تے مجال ہے جے ڈگدے پئے ہون۔ اوہ ماڑی تریڑ آئی کھلی، پر اوندا گناہ وی کوئی نہیں نا۔ ایتھے آ کے سنان کردے آ ہندو، نہاندے آ۔ اچھا۔ ایہہ اودوں دا ہی ہے۔ اودوں دا ہے۔ پر ہن تاں میں نا سنان ایہدے وچ کوئی وی نہیں کر سکدا۔ بختاں ہی کردیاں پئیاں جیہڑا سنان۔ بختاں تریاں پھردیاں نیں۔ لیکن ہن تے بالکل بیکار، کسے قابل نہیں۔ آ ویکھو نا، لتر پولے تے پتہ نہیں کی کی بلائیں لڑھیاں پھردیاں نیں، گند۔ ایہہ میں نا بھئی گٹراں والا پانی وی ایہدے وچ چھڈیا ہویا نا۔ بالکل جی، بالکل۔ بھائی، ایہہ ککڑ واہوا، میں تاں اینوں کچھ چ کر۔ واہوا نہیں؟ واہوا ہی ہے۔ ایڈا وی واہوا کونی، کھاون تے لے گیا۔ مسیر سلمان نوں بھکھ لگی بڑی۔ ایہہ بڑے چراں دا آہندا پیا، ہولی ہولی تسی سندے ہی پئے ہوسو بھئی یار آ جا، چلیے، چلیے۔ روٹی ساڈی بنی پئی، اوہ کھا لئیے۔ بھکھ تاں مینوں وی سہی لگی کھڑی۔ اور اوتھے جا تے ہن روٹی پانی کھانے آں تے میں آہنا بھئی چلو مسیراں نوں اج آ ویکھو نا، گردوارہ وکھا دتا ہے۔ پینٹنگ ہوئی ہے۔ ہاں، ایہہ ہن پھٹی پئی نا ساری، تے رنگ رنگ اڈیا پیا۔ نہیں، بابے شابے وکھاؤ نا ذرا زوم کر کے بابے۔ اوہ ہندی وی لکھی بریک بریک چھوٹی۔ ایہہ مسیر تھوڑا جیہا غور کریا جے۔ پرانیاں کوئی تہانوں تصویراں نظر آندیاں پئیاں ہونگیاں، چیک کرو۔ ایہہ اوہناں دا نارائن ہے، نارائن۔ ایہہ رام تھمن جی گردوارہ ہے۔ پنڈ دا نام وی ہے جی رام تھمن، اوہناں نہیں بدلیا، اوویں دا اوویں۔ اپنے پاکستان دے وچ جیہڑا ہے نا بھائی، پاکستان دے وچ ایہہ کسے جگہ تے وی کوئی پرانی چیز کھڑی ہے نا، کوئی ہندو دی کوئی مندر ہے، کیہڑی وی چیز ہے، اوہ ڈھائی نہیں اپنے پاکستان والیاں نے۔ ایہہ ایہناں the record ہے، اوہ اوویں دی اوویں کھلی ہوئی ہے۔ عزت کردے نیں ہاں چیز دی۔ آہ ویکھو۔ چاہے اوہ تے آہ جیہڑی تسی اتے ویہندے پئے جے نا، ایہہ ہن تہانوں دس ہی دئیے بھئی اتے کی لگیا کھڑا ہے۔ ایہہ بھائی جان، اینوں سدنے اسی ٹاواں، تے بھائی کبوتراں واسطے لگیا ہویا ہے۔ آہ جیہڑا دو بانس جیہے اتے اوہ ٹانگی جیہی بنھی ہوئی نا، تے تاراں توراں۔ کھلوتا ٹکیا۔ ایہہ بھائی جان مسیرو، ایہدے تے بہندے نا کبوتر، تے آہ جیہڑیاں تسی سجے کھبے تاراں تے ڈوراں ویہندے پئے جے نا، ایہہ سمجھ لو جال تے بڑا دا لا تے کبوتر پھڑدے نیں۔ اوہ ڈانگی جیہی ہولی ہولی نیویں آ جاندی تھلے۔ لے بھئی مسیرو، سلمان، واقعی حقیقت گل ایویں؟ نہیں، حقیقت تاں سنیا تاں میں وی ہے۔ سلمان آہندا ہے بھئی اوہ جیہڑا پیپ نا اتے لگیا کھڑا، اوہ سٹیل جیہا جیہڑا چمکدا پیا، ایہہ پتہ نہیں سلور ہے کہ کی شے ہے، مینوں نہیں پتہ۔ ایہہ چاندی دا ہے۔ مسیر آہندا بھئی ایہہ جیہڑا لاہندا ہے نا، کیونکہ مسیر ایتھوں دا ہے نا، مطلب کہ لاہور تے ایتھے زیادہ تر رہندا ہے۔ ہاں جی۔ بیسیکلی اینوں زیادہ پتہ ہے، مڑ میں تاں ایڈا نہیں، اپنا تاں مڑ پنڈ کدائیں ہے۔ ایہہ نا جیہڑا لاہندا نا ہو جاندا، میں نا بھائیا، سانول میں قد واہوا تیرا۔ ایہہ ماڑا جیہا اودوں پوڑیاں لوا کھاں، حساب پریکٹیکل کر لئیں۔ نور گوانا کوئی فائدہ۔ کوئی نواں لے لویں۔ ایہہ نور نہیں آندا۔ اچھا۔ چلو، فیر اوہ غلطی گستاخی دی بھائی جان معذرت چاہنے آں، سہ ساری تے ڈھیر ساری۔ تے انشاءاللہ فیر ملاں گے۔ ہن اسی جناب روٹی پانی کھا کے سدھا واپس پاک پتن شریف۔ ٹھیک ہو گیا مسیرو، فیر انشاءاللہ مڑ ملاں گے کسے نویں ویڈیو دے وچ۔ غلطی گستاخی دی ساریاں کولوں معذرت چاہنے آں۔ ٹھیک ہے، دعاواں وچ یاد رکھیا جے۔ اللہ حافظ۔